اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. لا إله إلا انت سبحانک انی کنت من الظالمین. اللہ مقروضاں دے قرضے دور فرما. اللہ پریشان حالاں دی پریشانی دور فرما. اللہ دکھیاں دے دکھ دور فرما. اللہ بیماروں دی شفا کاملہ عاجلہ نصیب فرما. اللہ سی گنہگار بڑے ہیں سیاہکار بڑے. اللہ سڑے گناہاں نوں معاف فرما. مالکا چنگے حیا مندے ہے تا تیرے بندے. اللہ سڑے گناہاں نوں معاف فرما. اللہ جڑے اولاد والی نعمت کولوں ترسے نے اللہ نیک رہنا اولاد نصیب فرما. مالکا جڑے سنیاں پانی نوں چھڑ کے تیرے کولے آ گئے نے اللہ صغیرہ کبیرہ گناہاں نوں معاف فرما. اللہ صغیرہ کبیرہ گناہاں نوں معاف فرما. محترم نواب صاحب فوجی صاحب دے والدین اس دنیا تو رخصت ہو گئے. اللہ جنت اندر اعلیٰ مقام نصیب فرما. قاری اسحاق صاحب دے والدین نو اللہ جنت الفردوس اندر اعلیٰ مقام نصیب فرما. اللہ انسان ہون دے ناتے گناہ ہو گئے غلطیاں ہو گئیاں اللہ اپنی رحمت نہ گناہ معاف فرما. اللہ جتنے بھی ساڑے عزیز رشتہ دار کسی دا بھائی دنیا تو ٹر گیا کسی دی ماں فوت ہو گئی کسی دا باپ دنیا تو ٹر گیا کسی دا بھائی دنیا تو رخصت ہو گیا. مالکا جو بھی ساڑے عزیز رشتہ دار اس دنیا فانی نو چھڑ کے تیرے کولے آ گئے نے اللہ صغیرہ کبیرہ گناہاں نوں معاف فرما. اللہ میری ماں جی دی قبر نو نور نال منور فرما. وقل رب ارحمہما کما ربیانی صغیرا. اللہ میری ماں جی دی قبر نو نور نال منور فرما. اللہ جڑے لوگ نمازاں پڑھ کے تعاون کر کے اس گھر نو آباد کر دے نے اللہ انہاں دے گھراں نو آباد فرما. اللہ انہاں دے رزق اندر مال اندر اپنی خاص رحمت اور برکات نزول فرما. اس پورے پنڈ تے اپنا خاص فضل اور کرم فرما. اللہ جڑے بے روزگار نے اچھا تے اعلیٰ روزگار نصیب فرما. اس پورے پنڈ اندر کوئی میرا بھائی کسی بھی معاملے اندر پریشان ہے اللہ اپنی رحمت نہ پریشانی دور فرما. اللہ کوئی ساتھی دکھی ہے اپنی رحمت نہ دکھ دور فرما. جتنے دوست احباب نوجوان آئے بچے آئے اللہ ساریاں دا آنا اپنی بارگاہ اندر قبول فرما. اللہ ساریاں دے رزق اندر مال اندر اپنی خاص رحمت اور برکات نزول فرما. ہر نیک تمنا آرزو اپنی رحمت نہ پوریاں فرما. محترم قاری اسحاق صاحب دے اللہ مرکز نو دل دگنی رات چگنی ترقی نصیب فرما. اللہ بچے قرآن پڑھ دے پہنے اللہ انہیں دیا زبانہ نو انہاں دے دلہ نو قرآن واسطے پسند فرما. اللہ بچیاں نے قرآن پاک دی تلاوت بھی کی دیئے نظمہ بھی سنائیاں نے اللہ نہ بچیاں نو قاری صاحب واسطے صدقہ جاریہ بنا. اللہ قاری صاحب واسطے صدقہ جاریہ بنا. قاری صاحب دے والدین واسطے صدقہ جاریہ بنا. اللہ انہاں بچیاں نو جڑے قاری صاحب دے نسب محبت کر دینے تعاون کر دینے انہاں دے ادارے دا خیال کر دینے اللہ انہاں واسطے نہ بچیاں نو صدقہ جاریہ بنا. میرے نال مولانا عبدالشکور ظہیر صاحب چوک آسن تو تشریف لے کے آئے اللہ قاری صاحب دا آنا اپنی بارگاہ اندر قبول فرما. اللہ سنیا قاری صاحب دا مرکز جامعہ الاحسان اللہ اس مسجد مدرسے نو دن دگنی رات چگنی ترقی نصیب فرما. بچے قرآن پاک پڑھ دے لے الحمدللہ. لاہور تو قاری صاحب قرآن پاک پڑھان واسطے آئے نے اللہ قاری صاحب دا آنا پڑھانا بچیاں دا پڑھنا اللہ اپنی بارگاہ اندر قبول فرما. اللہ جو نیک تمنا قاری صاحب دیا نے اس مدرسے دے بارے جو نیک کاوشاں نے اللہ اپنی بارگاہ اندر قبول کر کے تے اللہ پوریاں فرما. اللہ بہتر اسباب پیدا فرما. معاملات اندر آسانیاں پیدا فرما. مالکا جو کچھ مانگ چکیاں عطا کر دے جو کہ نہیں مانگ سکے اللہ سن منگتا بال نہیں جاندہ جو ساڑے واسے پہ کرے اللہ پھر منگیا نصیب فرما. فوجی صاحب دے بڑے بھائی نو اللہ
انہوں صحت و عافیت والی لمبی عمر عطا فرما. ساڈے محترم اسلم صاحب بیمار نے اللہ سونیا مکمل صحت عطا فرما. بھائی نواب صاحب دے رزق اندر مال اندر اپنی خاص رحمت اور برکات نزول فرما. اے جتنے دوست احباب آئے میں ساریاں دو نام تے واقف نہیں, اللہ تو ساریاں دے نام جاننا ہے. تیرے در تے آئے نے, تیرے در دے محتاج نے, اللہ تیرے منگتے نے, ساریاں دا آنا اپنی بارگاہ اندر قبول فرما. میں صحیح بات تو لمبا سفر کر کے آیا, اللہ میرا آنا اپنی بارگاہ اندر قبول فرما. میرے والد محترم نو اللہ صحت و عافیت والی لمبی عمر عطا فرما. اللہ میرے والد محترم نو صحت و عافیت والی لمبی عمر عطا فرما. حافظ عبداللہ صاحب تشریف لے کے آئے, حافظ صاحب کا آنا اپنی بارگاہ اندر قبول فرما. اس میرے ویر دیاں پریشانیاں دور فرما. رزق اندر مال اندر جوانی اندر اللہ مزید برکت نصیب فرما. اللہ سونے جنہ ساتھیاں نے پروگرام سجائے ان اندر جو بھی محنت کوشش کاوش کیتی ہے اللہ سونے تاور کیتا حصہ ملائے. اللہ تمام بھائیاں دا اے جہان بھی سونا کر دے, اللہ اگلا جہان بھی سونا فرما. مولانا آصف صاحب تشریف لے کے آئے, اللہ کری صاحب دانا قبول فرما. دینی خدمات اپنی بارگاہ اندر قبول فرما. دین دا زیادہ تو زیادہ کام کرن دی توفیق نصیب فرما. اللہ جو کچھ مانگ چکیاں عطا کر دے, جو کوئی نہیں مانگ سکے اللہ سانو منگن دا طریقہ نہیں جے آندا, منگن دا ول نہیں جے آندا. اللہ ساڈیاں سوچاں چھوٹیاں, ساڈیاں فکراں چھوٹیاں, تو قادر ہے, تو رحمان ہے, تو رحیم ہے. اللہ خاص رحم فرما, اللہ خاص رحم فرما. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.